راکٹ تینوں 101 گال کڈھی اے۔ ہاں۔ میں آپدے انہاں کناں نال سنی، اکھیں نال ڈٹھی اے۔ 101 تینوں گال کڈھی سی۔ بس چپ کر۔ علاقے دا توں مہار ایں، مینوں تاں غیرت آ گئی اے۔ چپ کر، چپ کر، مینوں ساری سمجھ آ گئی۔ ہاں۔ او میرا شریک۔ اچھا۔ سندا میں وی آمدا ہم۔ ہاں۔ میں کناں سناں چ مار کے ٹپ گیا۔ ہاں۔ ایہہ ہک تے نہیں، ہاں۔ جتنے میرے شریک ہن، او سارے ایہہ بکواس کریندے ہن۔ باقی میں چپ کر کے اپنا ٹائم پاس کرینا، باقی مینوں انہاں گالھیں نہیں کڈھیاں۔ ہاں۔ ایہہ گال مینوں توں کڈھی اے، جیہڑے توں دسیا۔ اوئے، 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 اوئے۔ وڈا بنیا ودے جوان، بے غیرت دلہ، لوسی کہیں انسان۔ کتا، کمینہ، دلہ، بے غیرت انسان۔ ایہہ جوان بنیا ودے۔ اس ورگا ہی کوئی دلہ بندہ ہے؟ دلہ کی، اس ورگا تے کوئی اتھے کنجر ہی نہیں ہے۔ کمینہ، لفنگا ہے تاں ایہہ ساڈا شریک۔ میرا دل تے انج کردا ہے میں اینوں مار مار کے الو بنا دیواں۔ لفنگا، کمینہ، کتا جیہا نہ ہووے تاں۔ پتہ نہیں انہاں لوکاں نوں کی ہو گیا، سارے مینوں گالھیں کڈھدے کھلن۔ باقی سمجھ پتہ نہیں کداں انہاں نوں آسی۔ میں کسے دے حق چ ماڑا ہی نہیں، کسے نال ہی میں کوئی ایسا زیادتی نہیں کیتی۔ ایہہ سارے دے سارے مینوں جیہڑا ملدا او کمینہ، کتا، دلہ۔ میں ایسا کیسا جرم کیتا ہے؟ پتہ نہیں، سمجھ نہیں پئی آندی رہندی پئی۔ باقی کنڈوں پچھے بادشاہ دے گلے ہی ہوندے نے۔ اج دور ایسا ہے، دو رل کے بیٹھے نے، ہک اٹھی گیا، دوآ پچھوں دا گلہ غیبت شروع کر دیندا ہے۔ لکھ دی لعنت ہے نے۔ باقی میں ہن کے کراں، میں کے کراں؟ رقبہ ساڈا سارا کھا گیا، بے غیرت، گولا، دلہ، کنجر، لکھ لعنت ہے زندگی تے۔ اے شوریا، اے تیری زندگی تے لعنت ہووے۔ اے چوڑا، لعنت ہے کھوتی دے پوترا۔ اے دلڑ، ہن اج ہٹے میں تیرے لتاں بھناں تاں۔ کمینہ شخص، کتا، چوڑا، کالا۔ او دلڑا، او کمینیا۔ ایڈے دیکھ میرا پتر۔ آ گولیا۔ تیرا تاں میں پتہ کرینا، ایڈے دیکھ۔ مہار، او مہار رکے، مہار۔ او مہار، او مہار صاحب، او مہار۔ او پرے دفع ہو کے۔ او مہار، گل تاں سن۔ او پرے کے سننی، جا پرے۔ او گل تاں سن، گرم کیوں او میں تیرا نوکر ہاں، دفع پرے۔ او مہار، اک واری گل تاں سن لے۔ او تیرا مرنا کیا نا، پرے بھج جا۔ او مہار، تینوں سمجھ کیوں نہیں؟ دور، دور، مینوں سمجھ ہے بڑی۔ کتا بھونکدا کھڑا، تینوں آہنا گل تاں بھونک، پرے دفع ہو۔ او گل تاں سن تیرے، او میری گل تاں سن۔ کوئی بندہ کہے دی سن ہی لیندا ہے، کوئی انج نہیں۔ ٹھیک ہے، اللہ نے تینوں رقبہ دے ہی دتا ہے۔ او ساڈی سن لے گل، چمکیلا کوئی عام نہیں بندہ۔ ایہہ شئیاں نہ میرے مگروں لاہو۔ او کہ لے سوڑی دی ککڑ میرے مگر لگ۔ او مرے، گل تاں مار میری ماری۔ او گل تاں سن۔ او مہار۔ او گل سنو میری۔ بھلے کیا توں چنگی وصول بن کے بنا۔ دیکھو مار۔ او میں نے ہٹ جا یار۔ او مار دے، دیکھو سن لے میری گل۔ او تیرا مرن ہووے۔ ہیں۔ بھونک، بھونک کیا نا؟ کہ توں ڈورا ہیں؟ نہیں۔ توں مستور ہیں؟ نہیں۔ راکٹ تینوں 101 گال کڈھی اے۔ ہاں۔ میں آپدے انہاں کناں نال سنی، اکھیں نال ڈٹھی اے۔ 101 تینوں گال کڈھی سی۔ بس چپ کر۔ علاقے دا توں مہار ایں، مینوں تاں غیرت آ گئی اے۔ چپ کر، چپ کر، مینوں ساری سمجھ آ گئی۔ ہاں۔ او میرا شریک۔ اچھا۔ سندا میں وی آمدا ہم۔ ہاں۔ میں کناں سناں چ مار کے ٹپ گیا۔ ہاں۔ ایہہ ہک تے نہیں، ہاں۔ جتنے میرے شریک ہن، او سارے ایہہ بکواس کریندے ہن۔ باقی میں چپ کر کے اپنا ٹائم پاس کرینا، باقی مینوں انہاں گالھیں نہیں کڈھیاں۔ ہاں۔ ایہہ گال مینوں توں کڈھی اے، جیہڑے توں دسیا۔ اوئے، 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 اوئے۔ ڈٹھا وے چغل خوری دا انجام لالا، چغل خوری نہ کیتی کرو، نہ تاں تہاڈے نال ہی اوہ حال تھیسی جیہڑا چمکیلے نال تھیا۔